دا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ اللہ ذوالجلال والاکرام دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس رب نے مینوں بھی اور تھانوں بھی اپنے گھر دے اندر جمع کیتا ہے۔ اللہ کو دعائے اللہ پاک میرا تھوڑا علماء کرام دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سیرت النبی دے حوالے نال کانفرنس دا انعقاد کیتا گیا ہے اور میں کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی۔ یقین جانو کہ میں شام دا تقریباً مغرب نے اس جگہ تے پہنچا تو میں سوچ رہا ہوں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اور عظمت دے حوالے نال کس موضوع تے گفتگو کیتی جائے۔ تو میں جناب محترم حضرت مولانا عتیق من اظہر صاحب دی موجودگی اندر زیادہ وقت نہیں لینا چاہتا کہ قابل عزت نے قابل احترام نے اللہ پاک کو دعائے اللہ پاک انہ دی زندگی اندر علم چلا برکت عطا فرمائے۔ تو میں بلا تمہید اپنی بات نو تصاباب دے سامنے رکھنا چاہنا اور ایک میسج اور چھوٹا جا پیغام دینا چاہنا کہ جلسے کران دا محفلہ کران دا ساڑا کی مقصد ہوندہ ہے۔ تے نال میں نو ایک مثال بھی تھوڑے ننکانے دے اندر جنہیں سکھ رہندے نے نا انہاں دی کی یاد بھی آئی۔ تو اللہ کریم کو دعائے اللہ کریم سانو سمجھن دی توفیق عطا فرمائے، اللہ سمجھن تو بعد اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اسی پڑھ بھی بڑے گیا لکھ بھی گیا لیکن ساڑھے اندر کمی صرف عمل دیئے۔ تو آئیے جس محبوب دا کلمہ پڑھے پھر ان دی گل کیوں نہیں مندنے ہیں؟ اتنے پیسے اتنی دولتاں لا دینے اس دولت دا اس پیسے دا اس وقت دا انہاں ناریاں دا کی فائدہ جس سینے وچ کچھ نہیں ہے۔ تو آئیے اللہ دے قرآن تے ذرا توجہ کیجئے، ذرا غور کیجئے۔ میرے اوتوساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود پڑھا کرو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں اپنے انداز اندر انج کہنا چاہنا کعبے نوان سجایا میرے محمد نے، کعبے نوان سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، شجرانے بھی آپ نو سلام کیتے نے، جانوارانے بھی چل کے کلام کیتے نے، روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے،
صلی اللہ علیہ وسلم جڑا میں شعر پڑھیا نا یہ میں ایسا جڑا جملہ پڑھ لگیا ایدی وجہ تو پڑھیا ہے او داڑیاں مڈان تے کٹان والیو داڑیاں مڈان تے کٹان والیو انج پسند نہیں فرمایا میرے محمد نے انج پسند نہیں فرمایا او میرے محمد نے کعبے نوان سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اے میرے ویر ذرا توجہ کرنا ساڑھے نبی دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے نعرے مارن والیا نعتاں پڑھن والیا خطاب کرن والیا کدی اس بات تے بھی غور کیتا کر تو تے میں نبی پاک دن تا جان فدا کرنیا مال فدا کرنیا ہر شے قربان کرن واسطے تیاراں اللہ اکبر اللہ میں قربان جاواں یار میں تو اتنا تک سوچیا ہے جیڑا بندہ نبی پاک دی سنت قربان نہیں ہو سکدا او نبی پاک تے جان کیویں دے سکدا ہے او بندہ نبی پاک تے فرمایا کہ جان کیویں دے سکدا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں نبی پاک دی محبت دی نشانی ہے میں کہہ جاواں اللہ دی قسم میرے جیا محبوب پیغمبر میرے جیا نبی اللہ کریم نے دنیا میں میرے نبی جیسا پیدا کوئی نہیں کیتا رب نے بنایا کوئی نہیں جس فرمایا کہ نبی دا رتبہ اتنے جس نبی دا مقام اتنے اللہ کائنات دے لوگوں فرماندے نے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا جنہوں میرا نبی کہیں دے جنہوں فرمایا کہ میرا اللہ کہیں دے نے اے میرے سونے نبیہ میں جنہوں پوری کائنات دے لوگاں واسے نبی بڑھا کے بھیجے انسانہ دا نبی جنہ دا نبی حوانہ دا نبی پرندیاں دا نبی درندیاں دا نبی فرمایا کہ پوریاں مخلوقاں دا نبی بڑھا کے بھیجے جن دی عظمت آلے جن دا مقام آلے جن دی سیرت بے مثال ہے جن دی صورت بے مثال ہے جن دی عظمت بے مثال ہے جن دا کردار بے مثال ہے تا اخلاق بے مثال ہے کائنات دے لوگوں سب تو آلہ چہرہ میرے پیغمبر دے دس میں سوال کرنا چاہنا جن دا کلمہ پڑی جن دا پیار پڑی جن تو جان فدا کرن دے نعرے مارنے جنہیں تے سارا کچھ قربان کرنا چاہنے دس اس نبی دے چہرے تے داڑھی ہے کہ نہیں ایسی تم اس نبی دا کلمہ پڑھ کے پیار کرنے جس نبی دے چہرے تے داڑھی ہے جیو دا چہرہ سونا کوئی نہیں جیو دی صورت سونی کوئی نہیں جیو دی سیرت سونی کوئی نہیں دس میں تینوں پیار والا کمایا نبی پاک دے پیار دا انکار والا کہہ دیواں ساڑھے کتھے پیارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی صورت اور سیرت جیسا اسی کدی سوچے اسی اس نبی دا کلمہ پڑھے اور جنہ کلمہ پڑھ کے جانا پیش کیتی نے انہوں دا کردار پڑھ انہوں دی سیرت ویکھ انہوں دا اخلاق ویکھ انہوں دا کریکٹر ویکھ اللہ اللہ میں قربان جاواں سانو دسیا زمین آسماناں نے ساڑھے نبی دیاں اچیاں شاناں نے نبی پاک دا ذکر ہو رہا ہے کہو دو سبحان اللہ اس نبی دا ذکر ہو رہا ہے اللہ دی قسم اللہ نے فرمایا محبوبہ کیوں غمگین ہونے میں ہر جگہ تے تیرا ذکر کر دے مگا وہ تھا نہیں ہوئے گی جتے مصطفیٰ دا نام نہیں سانو دسیا زمین آسماناں نے
ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اے گواہی پیاں دیندیاں پنج اذاناں نے اے گواہی پیاں دیندیاں پنج اذاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے سونا مکہ شہر نرالا جتھے جمے کمبلی والا اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے میرے نبی دیاں اچیاں شاناں نے اللہ اکبر اللہ میں قربان جمع گل آخری تے میرا سلام ہے سجانے دے قریب ایک پنڈ 35 جا کے اتھوں دے فرمایا کہ مولا صاحب گل سنا دے میرا میسج بنا لو نبی پاک نال پیار کرن والے ہو نبی پاک نے فرمایا کہ جان فدا کرن دے نعرے لگان والے ہو نبی پاک دی ختم نبوت تے جان دین والے ہو اللہ اکبر فرماندے نے فرمایا کہ مینوں ایک بندے نے بزرگ نے گل سنائی میں کنوں فرمایا کہ بزرگ دا بڑا احترام کردا سا بڑا پیار کردا سا مینوں اپنا پیر تے مرشد منیا سی نا لیکن اون دے چہرے تے داڑھی نہیں ایسی اون دے چہرے تے داڑھی نہیں لیکن ایسی میرا پیر تے بڑا ذکر کردا ہے نبی پاک تے درود پڑھدا رہندا ہے لیکن اپنی بیتی سناندا ہے کوٹ دیا داس دے اندر رہنے والے ہو ادگر تو آن والے ہو نبی پاک علیہ السلام دی سنت دی عظمت دی گل ہون لگی ہے کہندا میں بڑا ذکر کرنا تڑپ رہندی نبی پاک دا دیدار ہو جائے لیکن ایک دن رات ستا میں فرمایا کہ ویکھدا کی پیا میں بیت اللہ دے اندر چلا گیا تے بیت اللہ دے اندر فرمایا کنج ویکھیا ارد گرد نبی پاک دے صحابہ بیٹھے لوگاں دا مجمع تے درمیان دے نبی پاک بیٹھے نے تے میں نبی پاک دے قریب ہونا چاہنا وا تے میرے نبی دے سامنے فرمایا کہ عمر کھڑے ہو جاندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 10 بیلیاں کتھے جانا چاہنے کہندا میں اللہ دے نبی دا قریب ہو کے دیدار کرنا چاہنا نبی پاک دا فرماندا ہے صحابی فرمایا کہ پیچھے ہٹ جا جندا دیدار کرنے اودے ورگا چہرہ تا بنا لے سبحان اللہ فرمایا جندا دیدار کرن لگے ہیں اودے جیسا چہرہ تو بنا لے میرے نبی کو یمن جدو وزیر آئے نبی پاک نو ملن واسطے میں پیغام کر لیا نبی پاک تے صحابہ نبی پاک نو کیا کہ اللہ دے نبی فلاں بادشاہ نے اپنے وزیر بھیجے نے تازیاں وزیراں نے داڑیاں مڑا کے میرے نبی دے سامنے آئے نے میرے نبی نے چہرہ موڑ دیتا ہے امتیاں 10 تو حوض کوثر تے ساری عمر داڑھی منادا رہو داڑھی منا کے کڑے منہ لے کے حوض کوثر تے جائے گا اوتے صدیق بھی ہوئے گا اوتے فاروق بھی ہوئے گا اوتے حیدر کرار بھی ہوئے گا اوتے نبی پاک دے اہل بیت آل نبی پاک دی آل بھی ہوئے گی اوتے محمد رسول اللہ بھی ہوں گے انہاں دے چہرے تے سنت ہوئے گی داڑھی تیرے چہرے تے نہیں ہوئے گی 10 دن عمر نبی پاک دے قریب جان دے کہندا میں اودوں مینوں خواب آیا میں توبہ کیتی اللہ کو معافی منگی میں نبی پاک علیہ السلام دی سنت رکھ لئی لیکن میں پیغام دینا سی میسج دینا سی میرے بھائی محفل چاہو آئو نبی پاک دی محبت لے کے لیکن اپنیاں داڑیاں نو اللہ واسطے معاف کر دیو اپنیاں داڑیاں نو نبی پاک دی سنت ہے اینو چہرے تے سجا لو تو کیا سنے اللہ دی قسم پوری کائنات مل کے میرے نبی دے ایک رخسار دا مقابلہ نہیں کر سکدے اس نبی دے چہرے تے داڑھی ہے اللہ کو دعائے اللہ کریم مینوں بھی اللہ تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین